ویسے پاکستان دے وچ تاں جیہڑی گرمی اے اوہ ودھدی پئی اے، جیہڑا موسم اے اوہ بڑا تتا ہو گیا اے۔ جیہڑے بھارتی نیں ہر ویلے ہی جیہڑا نا اوہ تتے توے دے اتے بیٹھے ہوندے آ، ایہہ سڑدے ہی رہندے آ آپدے آپ نوں لے کے۔ بھارت دے وچ ایس وقت اک واری فیر اس طرح دا ماحول بنایا گیا اے جیویں کوئی نا طلسماتی کوئی چیز ہتھے لگ گئی ہوندی اے اور آسمان توں ڈائریکٹ کوئی بندہ ایہناں نوں مل گیا اے اور بھارت دی پوری دنیا دے وچ جے جے کار ہو گئی۔ اکھے ہویا کی، سانوں S-400 air defence system مل گیا اے۔ بھارتی میڈیا ہمیشہ دفاعی خریداری نوں قومی فتح بنا کے پیش کردا اے۔ یاد رکھو، جیہڑے رافیل طیارے نیں نا، ایہناں دا دھواں کڈھیا سی نا فیر پاکستان نے۔ جیہڑا اسرائیلی تسی ڈرون سسٹم تھوڑا لے کے آئے سی، اوہ کدھر وڑ گیا فیر تہاڈا؟ جنوبی ایشیا دے وچ طاقت دا توازن ہمیشہ واسطے بدل گیا۔ ہن جیہڑا اے اوہ S-400 دے اتے نویں فلم شروع ہو گئی۔ حیرت دی گل ایہہ اے کہ ہر 2 سال بعد بھارت جیہڑا نا اوہ اک نویں جیہڑی گیم چینجر چیز اے نا اوہ لے کے آندا اے تاکہ عوام نوں ایہہ احساس دلایا جا سکے کہ جی طاقت تاں صرف ساڈے ہی ڈولیاں چ ہیگی اے۔ پہلے اپنی جیہڑی ہسٹری اے نا اوہ چک کے ویکھ لیا کرو۔ بڑا افسوس اے نا کہ اوہ ہسٹری ساری کالی اے، اوہدے چ لکھیا ہی کچھ نہیں۔ جدید missile technology, electronic warfare radar, جیہڑے ڈرون حملے نیں، کروز میزائل نیں اور ہائبرڈ وارفیئر اے، ایہناں نے جنگ دا پورا دا پورا نظام جیہڑا اے نا اوہ بدلی کر کے رکھ دتا اے۔ ایہناں دے کولے 3، 2، 1، کیمرا اینڈ ایکشن۔ اکھے جی سرگودھا سے پاکستان کا جہاز اڈے گا اور ہم وہاں سے اس کو نپ لیں گے۔ بلے او تیرے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ ویسے پاکستان دے وچ تاں جیہڑی گرمی اے اوہ ودھدی پئی اے، جیہڑا موسم اے اوہ بڑا تتا ہو گیا اے، لیکن جیہڑے بھارتی نیں ہر ویلے ہی جیہڑا نا اوہ تتے توے دے اتے بیٹھے ہوندے آ، ایہہ سڑدے ہی رہندے آ آپدے آپ نوں لے کے۔ بھارت دے وچ ایس وقت اک واری فیر اس طرح دا ماحول بنایا گیا اے جیویں کوئی نا طلسماتی کوئی چیز ہتھے لگ گئی ہوندی اے اور آسمان توں ڈائریکٹ کوئی بندہ ایہناں نوں مل گیا اے اور بھارت دی پوری دنیا دے وچ جے جے کار ہو گئی اے۔ اکھے ہویا کی، سانوں S-400 air defence system مل گیا اے، پاپڑ مل گیا ایہناں نوں۔ ولاگ شروع کردے آں جناب اج دا۔ اچھا، بھارت دے وچ اس طرح دا ماحول بنایا جا رہیا اے جیویں کہ جیہڑا ایہہ S-400 system اے، ایئر ڈیفنس سسٹم، ایہہ کوئی ایئر ڈیفنس سسٹم نہیں ہیگا، بلکہ کوئی آسمان توں اتے نا کوئی طاقت اتری اے دلی واسطے۔ بھارتی ٹی وی چینلز دے اتے بیٹھے اینکرز اور خاص کر کے ایہہ جیہڑے ریٹائرڈ لگڑ بگڑ یعنی جیہڑے جرنیل نیں، اوہ شور مچاندے پھردے آ، جیویں کہ پورا دا پورا خطہ بھارت دے جیہڑا نا اوہ کنٹرول چ آ گیا۔ آکھیا ایہہ جا رہیا اے کہ پاکستان بہت ڈر گیا اے، پاکستان بہت خوفزدہ ہو گیا اے۔ کتے کہندے نیں کہ جی چین دیاں نینداں اڈیاں پئیاں ہیں، کتے ایہہ تاثر دتا جا رہیا اے کہ بھارت ہن ناقابل شکست بن چکیا اے۔ ایہہ جیہڑی مٹی تہاڈے منہ تے پاکستان نے ملی اے نا، ایہہ جیہڑا مرضی سرف لا لو، ایہہ نہیں دھلنی۔ جنے مرضی جذباتی نعرے لا لو، کچھ نہیں بدل سکدا۔ بھاویں S-400 لو یا چاہے S-800 لو یا S-4000 CC لے لو، ٹھیک اے۔ سب توں پہلے تاں ایہہ سمجھنا ضروری اے کہ S-400 جیہڑا اے اوہ آخر ہیگا کی، بئی ایہہ کیہڑے بھوت دا نام اے S-400، جیہدے کر کے بئی اینیاں چھالاں ماریاں جا رہیاں؟ کی ایہہ روس دا بنایا ہویا اک جدید فضائی دفاعی نظام اے جو کہ دشمن دے جہاز وی ڈیگ دے گا تے ڈرون وی ڈیگ دے گا، میزائلاں نوں ٹریک کر کے تے اوہناں نوں وی تباہ کر دے گا؟ بلے او تیرے۔ ویسے پہلے نا پوری تحقیق کر لیا کرو، اس توں بعد اپنا سنگ پاڑ لیا کرو۔ بھارت نے 2018 دے وچ روس دے نال تقریباً 5.4 ارب ڈالر دا معاہدہ کیتا سی، جس دے تحت ایہنوں پنج S-400 جیہڑے سسٹمز نیں اوہ ملے سی۔ ہن تک جیہڑے تن سسٹمز نیں اوہ بھارت نوں مل چکے اے، جدکہ چوتھے سسٹم دی فراہمی دیاں خبراں ہجے گردش کردیاں پئیاں نیں، لیکن تتے توے تے ایہہ پہلے ہی بہہ گئے اے۔ جناب والا، ایہہ کوئی خفیہ خبر نہیں ہیگی، بلکہ عالمی میڈیا اور روسی ذرائع دے وچ وی موجود ہیگی اے۔ فیر تسی آکھدے ہو کہ شمائلہ آپدے توں ہی گھڑ گھڑ کے بنائی جاندی اے۔ نہیں، لیکن سوال ایہہ اے کہ کی جیہڑا ایہہ صرف اک دفاعی نظام اے، ایہدے آؤن نال خطے دے وچ طاقت دا توازن بدل جائے گا؟ اگر ایداں ہوندا تاں جیہڑا امریکہ اے، اوہ افغانستان دے وچوں شکست کھا کے نہ بھجدا۔ بڑا بھئی سسٹم سی نا، اعلیٰ جدید سسٹم سی، افغانیاں کول کی سی؟ سوچو نا۔ اور اگر اینی گل سی تاں فیر جیہڑی آہ حال جیہڑا اسرائیل والا معاملہ اے، اوہدے اتے وی جیہڑا نا اوہ شکست نہ ہوندی اسرائیل نوں، اور روس نوں جیہڑا نا اوہ یوکرین دے وچ مشکلات نہ پیش آندیاں۔ جدید جنگاں صرف ہتھیاراں دی نمائش کر کے نہیں جتیاں جاندیاں، ایہدے واسطے عقل چاہیدی اے، جیہڑی نہ تہاڈے گوڈیاں چ اے، نہ گٹیاں چ، نہ تہاڈے کول دماغ اے۔ جدوں دماغ ہی نہیں ہیگا، اوہدے وچ اوہ پرزہ ہی نہیں ہیگا، جدوں اوہدے وچ تسی جیہڑا نا اوہ، فیر مینوں کہندے آ کہ یار، یہ آپ نے فلاں والی بات کر دی تھی، یہ نہ کیا کریں۔ تسی آپے سمجھ آیا کرو۔ بھارتی میڈیا ہمیشہ دفاعی خریداری نوں قومی فتح بنا کے پیش کردا اے۔ یاد رکھو، جیہڑے رافیل طیارے نیں نا، ایہناں دا دھواں کڈھیا سی نا فیر پاکستان نے۔ جیہڑا اسرائیلی تسیں ڈرون سسٹم تھوڑا لے کے آئے سی، اوہ کدھر وڑ گیا فیر تہاڈا؟ جنوبی ایشیا دے وچ طاقت دا توازن ہمیشہ واسطے بدل گیا اے۔ ہن جیہڑا اے اوہ S-400 دے اتے نویں فلم شروع ہو گئی اے۔ حیرت دی گل ایہہ اے کہ ہر 2 سال بعد بھارت جیہڑا اے نا اوہ اک نویں جیہڑی گیم چینجر چیز اے نا اوہ لے کے آندا اے تاکہ اپنی عوام نوں اک واری اعتماد دلاوے کہ جی اسیں سب توں ڈاڈھے آں، تاکہ عوام نوں ایہہ احساس دلایا جا سکے کہ جی طاقت تاں صرف ساڈے ہی ڈولیاں چ ہیگی اے، باقی تاں کسے دے کولے کجھ ہے ہی نہیں۔ پہلے اپنی جیہڑی ہسٹری اے نا اوہ چک کے ویکھ لیا کرو۔ پر افسوس اے نا کہ اوہ ہسٹری ساری کالی اے، اوہدے چ لکھیا ہی کجھ نہیں۔ حقیقت دنیا دے سامنے اے، ہن دنیا بیوقوف نہیں ہیگی، لوکی اپنے اس پرزے دا استعمال کردے آ۔ تسیں سمجھدے آ کہ بھئی ایہہ 1981 ہی چلدا پیا، نہیں۔ حقیقت ایہہ اے کہ دنیا دے وچ کوئی وی دفاعی نظام جیہڑا نا اوہ 100% ناقابل شکست نہیں ہوندا، ہر سسٹم the توڑ موجود ہوندا اے۔ اور پاکستان دے کول تاں ویسے ہی توڑ ہیگا ہر سسٹم the. جدید missile technology, electronic warfare, radar اور جیہڑے ڈرون حملے نیں، کروز میزائل نیں اور ہائبرڈ وارفیئر اے، ایہناں نے جنگ دا پورا دا پورا نظام جیہڑا اے نا اوہ بدلی کر کے رکھ دتا اے۔ روس یوکرین جنگ دے وچ دنیا نے دیکھیا کہ وڈے وڈے فضائی جیہڑے دفاعی نظام نیں اوہ وی دباؤ چ آ جاندے آ۔ اور ایہی وجہ اے کہ دفاعی ماہرین کسے وی اک سسٹم نوں مکمل تحفظ دی ضمانت نہیں دیندے۔ لیکن ایتھے ایہناں دے کولے 3، 2، 1، کیمرا اینڈ ایکشن۔ آکھے جی سرگودھا سے پاکستان کا جہاز اڈے گا اور ہم وہاں سے اس کو نپ لیں گے۔ بلے او تیرے۔ اک تاں توں، مینوں اک واری صرف کھل کے بولن دی اجازت دتی جاوے تے ایہناں دے ناساں تھانی نہیں بلکہ پتہ نہیں کتھوں کتھوں دھواں کڈھنا اے۔ آ جاؤ بھئی پاکستان دی گل تے۔ بھارتی میڈیا جان بجھ کے مینوں مجبور کردا اے اور جان بجھ کے ایہہ تاثر دین دی کوشش کردا اے کہ جیویں پاکستان صرف تماشا دیکھدا پیا۔ اسیں تماشا نہیں دیکھدے۔ جیہڑی تہاڈی سوچ دی سوچ دی سوچ دے وچ وی سوچ ہوندی اے نا، اسیں اوہ وی جاندے آں۔ پاکستان گزشتہ کئی سالاں توں اپنے فضائی دفاع، میزائل پروگرام، ریڈار سسٹم اور الیکٹرانک جنگی صلاحیتاں دے اتے منیا جا رہیا اے۔ اپنے مونہوں نہیں بولدے پئے، پوری دنیا تعریف کردی پئی اے۔ JF-17 thunder, بڑے بھائی جان بھول گئے آپ کو؟ اوہدی اپ گریڈیشن، J-10C طیاریاں دی شمولیت، جدید ریڈار ٹیکنالوجی اور میزائل پروگرام اس گل دا ثبوت اے کہ پاکستان صرف دفاعی توازن دے اتے برقرار نہیں رہیا، بلکہ جدید جنگی تقاضیاں دے مطابق آپدے آپ نوں مزید مضبوط کردا پیا اے۔ لیکن اسیں تہاڈی طرح آ کے جیہڑا نا اوہ شوشے نہیں چھڈدے کہ سکرین دے اتے میزائل ٹھوک دیو تے جنگ لا دیو تے پچھے جیہڑا نا اوہ اک سنسنی خیز BGM چلا دیو۔ چین دا معاملہ تاں بھارت واسطے ہور وی بڑا دلچسپ اے۔ بھارتی چینلز ایہہ تاثر دیندے پئے آ کہ جیویں S-400 دے آن توں بعد چین جیہڑا اوہ دباؤ چ آ جائے گا اور چین ڈر جائے گا۔ حالانکہ چین جیہڑا اے خود کئی سال پہلے S-400 استعمال کردا پیا۔ اوہناں نے S-400 استعمال کر کے چھڈتا تے ایہناں نے لے لیا۔ تسیں سمجھدے آ نا؟ ٹھیک اے۔ اچھا، بہرحال ایہدے کولے ہائپرسونک میزائل ٹیکنالوجی، جدید ریڈار سسٹم اور انتہائی مضبوط عسکری انفراسٹرکچر ہیگا۔ تاں کر کے چیکاں نکلدیاں ایہدیاں انڈیا دیاں اور چین پریشان اے۔ ایہہ جیہڑا بیانیہ نا کہ چین پریشان اے، ایہہ تاں صرف اپنی سکرین تے دکھا سکدے آ، عملی طور تے ایداں دا کجھ وی نہیں ہیگا۔ اصل مسئلہ میں پہلے وی کہیا سی، میں ہن وی کہنی آں اور آخر تک اک ہی چیز رہے گی کہ اصل مسئلہ بھارت دی اوہ ذہنیت اے جتھے دفاعی خریداری نوں سیاسی مارکیٹنگ بنا کے پیش کیتا جاندا اے۔ بھارت دے وچ جدوں وی داخلی مسائل ودھدے اے، معیشت جیہڑی اے اوہ دباؤ چ آندی اے، بے روزگاری ودھدی اے، جدوں روٹی کھان نوں نہیں لبھدی عوام نوں اور حکومت تنقید دی زد وچ آ جاندی اے تے فوراً کوئی نہ کوئی نواں شوشہ، کوئی نہ کوئی قومی طاقت والا بیانیہ ایہہ گھڑ کے تے سکرین دے اتے جیہڑے اپنے لگڑ بگڑ اے، ایہہ بہا دیندے آ کہ چلو بھئی شروع ہو جاؤ۔ کدی سرجیکل سٹرائیک دا بہانہ، کدی رافیل جیہڑا اے نا اوہدا بہانہ، کدی جی اسرائیلی ٹیکنالوجی، اور ہن جیہڑا اے S-400 دا مقصد صرف ایہہ ہوندا اے کہ جی عوام نوں مسلسل اک نفسیاتی برتری دا احساس دلایا جائے کہ جی اسیں بہت چنگے آں، اسیں بہت چنگے آں۔ بہرحال جناب، دلچسپ گل ایہہ اے کہ بھارت ایہہ وچوں وچ آپ وی جاندا اے کہ جنوبی ایشیا دے وچ جنگ کوئی یک طرفہ کھیڈ نہیں ہیگا۔ پاکستان نے ماضی دے وچ ثابت کیتا اے کہ جواب دین دی صلاحیت وی رکھدا اے اور بڑا تن کے جواب دیندا اے۔ بہرحال، آپاں دور نہیں جاندے، آہ 2025 دی گل لے لو۔ 2025 دے وچ ایہناں دے رافیل طیارے دے کیویں کھنے سیکے سی۔ گلاں میرے کول ہور وی بتھیریاں ہیگیاں، لیکن میں اینڈ تے صرف ایہہ گل کہنا چاہواں گی کہ ایہہ ہتھیار خرید لین نال کجھ بدلن والا نہیں ہیگا۔ ایہہ جیہڑا تسیں جدید سسٹم S-400 لئی پھردے آ نا، ایہدے نال عوام دے جیہڑے مسائل اے اوہ حل نہیں ہونے۔ اور تہاڈی جیہڑی آپریشن سندور دی جیہڑی ناکامی اے نا، اوہ کدی مٹ نہیں سکدی۔ باقی گل اوتھے دی اوتھے ہی اے۔ جے تاں لینا اے سواد تاں S-400 والا وی لے لو۔ جیویں رافیل دا حال کیتا اے، اوہ S-400 دا وی ہو جائے گا۔ خیر، بہرحال وی لاگ نوں ذرا شارٹ کردے ہوئے ایتھے ہی گل بات ختم کردے آں۔ مزید اگلے وی لاگ دے وچ ملاقات ہوندی اے، کیونکہ تسیں فیر لما وی لاگ سندے وی نہیں ہیگے، 8 توں 9 منٹ دی تسیں ویڈیو ویکھنی ہوندی اے۔ چینل نوں لائک کریا کرو، سبسکرائب کریا کرو، اپنے حلقہ احباب دے وچ شیئر وی کریا کرو۔ اگلے وی لاگ دے وچ ملاقات ہوندی اے، اودوں لئی اللہ نگہبان۔